محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویلپورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 0300613373 محمد عثمان 030061711415۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سلام دا جواب بلند آواز نہ دیو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اس علاقے دے زندہ دل نوجوانوں، بھائیوں، بزرگوں، معززات، روحانی ماں اور بہنوں اور بیٹیوں، دلی دعا ہے اللہ رب العالمین ساڑی آج دی حاضری اپنی بارگاہ قبول و منظور فرما کے ذریعہ نجات بنائے، اچھی آمین کہہ دیں۔ اس مسجد دے اندر اللہ رب العالمین نے پہلی مرتبہ موقع عطا فرمایا، اور میری دلی دعا ہے اللہ رب العالمین سانو سارے نو قرآن اور حدیث دی سمجھ عطا فرمائے۔ اللہ فرقہ وریت تو محفوظ فرما کے قرآن اور حدیث والے رستے تے چلن دی اللہ توفیق عطا فرمائے۔ میرے دوستوں اور میرے بھائیوں اور میرے بزرگوں، میں اپنے کلام دا آغاز شان رب العالمین تو انشاءاللہ تعالیٰ کروں گا۔ چند باتاں عقیدے دے بارے نوٹ کرو تاکہ تو انو سمجھنے چسانی ہو جائے، میں انو سمجھانے چسانی ہو جائے۔ اللہ دا ولی ہوئے او دی جتی دی خاک میری اکھی دا سرمہ ہے۔ اللہ دا ولی ہوئے او دی جتی دی خاک میری اکھی دا سرمہ ہے۔ جیڑا بندہ اللہ دے ولی نو نہیں مندہ او بندے شیطان ہے، تے جیڑا آکھے سونے نبی صلی اللہ علیہ وسلم نو وڈے پراج نہ سمجھو، اس کوڑے بے ایمان نو گولی مار دیو۔ جیڑا آکھے میرے نبی نو وڈے پراج نہ سمجھو صلی اللہ علیہ وسلم، آنکھو گے دلیل کی ہے؟ تیرے میرے پسینے دے اندر بدبو ہی بدبو ہے، میرے آقا دے پسینے دے اندر خشبو ہی خشبو ہے۔ تیرے میرے لب دے اندر وبا ہی وبا ہے، میرے آقا دے لب دے اندر شفا ہی شفا ہے۔ محبوب دا لب کوڑے کھوج پہ جائے، کوڑا کھو مٹھا ہو جائے، جابر دی ہانڈی چ پہ جائے، 1400 صحابی کھا جان، حضرت قتادہ دی ٹوٹی لات تے لگے، لات ٹھیک ہو جائے، اکھ دے ڈیلے تے لگے، اکھ ٹھیک ہو جائے، کھجور دی ڈنگی چھڑی نو میرا نبی ہاتھ لائے، روشنی پیدا ہو جائے، آسمانہ بنے انگل مبارک اٹھائے، اللہ چند دو ٹکڑے کر دے وے، چہرہ مبارک اٹھائے، اللہ قبلہ تبدیل کر دے وے، پتھرانو کلمہ پڑھائے، پتھر کلمہ پڑھنا شروع کر دین، گو نو کلمہ پڑھائے، گو کلمہ پڑھنا شروع کر دے وے، لوٹے چو ہتھ بار کڈے، 5 چشمے جاری ہو جان، دیر جگہ کسے درختان دے کولو گزرے، درخت چوکے سلام کرن، یارو میرا نبی تے او نبی ہے صلی اللہ نہ بولو دے تو آڑی قسمت صلی اللہ علیہ وآلہ وسلم، میرا نبی تے او نبی ہے۔ ساری کائنات ایک پاسے مل جائے میرے نبی دا مقابلہ کر سکدی؟ در اصل عقیدے دیاں گندیاں نے گلہ سمجھیا نہیں قرآن دیاں، سارا قرآن میرے نبی دی سیرت بیان کر رہا ہے، میرے نبی دا اخلاق بیان کر رہا ہے۔ قرآن ہے، لے ذرا قرآن۔ اللہ رب العالمین نے سن 2000 دے اندر ہدایت نصیب فرمائی۔ کتھے ایک بندہ چوریاں ڈکیٹیاں کرن والا، کتھے آج اللہ دی مہربانی نال، اللہ دے فضل و کرم دے نال تاڑے سامنے انشاءاللہ تعالیٰ۔ اے میرے ہاتھ کی ہے؟ بولو یار، ویڈیو والا ویڈیو بنا رہا ہے، سیال کوٹیو ذمہ داری نال گل کر رہا۔ اے میرے ہاتھ کی ہے؟ اللہ دا قرآن ہے۔ اے میرے دوویں ہاتھ اللہ دے قرآن تے نے۔ اسی سونے نبی نو وڈے پرا جنہ نہیں سمجھ دے، ہون بھی نہ تو اڈے دلان دیا تختیاں دے اتو زنگ اترے، پھر تو اڈی قسمت۔ اے میرے دوویں ہاتھ اللہ دے قرآن تے نے۔ اسی سونے نبی نو وڈے پرا جنہ سمجھ دے، ایک رب تو کٹ باقی ساری کائنات نالوں، بولو ساری کائنات نالوں ود۔ سن 2000 اللہ نے ہدایت نصیب فرمائی، چوریاں ڈکیٹیاں چھڑا کے اللہ نے دین والے پاسے لے آندا۔ یقین جانو سیال کوٹیو کوئی ایسی ریفل نہیں جڑی نہ چلائی ہوئے،
7mm 8mm مارک 4 کلاشن ٹوٹالی 222 G3 پمپ ایکشن کاربین گیری نوک دشکا راکٹ لانچر میرے سامنے رکھ دیو، کھول بھی دینا کس بھی دینا۔ 18 سال ہو گئے نے الحمدللہ ہتھیاراں بننے ویکھیا ہی نہیں۔ کیوں؟ شان رب العالمین لوکاں دے سامنے الحمدللہ بیان کری دیئے اور عظمت مصطفیٰ بیان کری دیئے۔ دعا کرو اللہ رب العالمین سانو مردی باقی کلمہ نصیب فرمائے۔ کوئی اہل سنت، کوئی بریلوی، کوئی دیوبندی، کوئی حنفی، کوئی شافی، کوئی مالکی، کوئی حملی، کوئی سولوردی، کوئی اہل حدیث، کوئی وہابی، سارے میری جند جان نے جیڑے میرے نبی دے غلام نے، میں انہاں دا غلام ہاں۔ میرے دوستو جنت دا معیار ہے اطاعت محمد الرسول اللہ۔ جیڑا سونے نبی دی اطاعت کرے گا انہوں جنت مل جائے گی، جیڑا انکار کرے گا جہنم میں جائے گا۔ جنت دا معیار ہے، لیبل جیڑا مرضی لالا، میں حنفی تو شافی، میں مالکی تو حملی، میں سولوردی تو اہل حدیث، میں وہابی، میں دیوبندی، میں فلانا تے میں فلانا۔ جنت دا معیار ہے اطاعت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ توجہ کرنا ذرا، تیرے نام تو شروع کی تھی گل مولا، تیرے نام تو شروع کی تھی گل مولا، تیرے ہاتھ وچ لجا ساریاں نے، تیرے آسرے تے تیری سو ربا، بنا پراں اڈاریاں ماریاں نے، بنا جاگ دے دودھ نہیں جم سکیا، اساں کیتیاں کوششاں ساریاں نے، جنہ تیرا دروازہ مولا چھڑ دیتا، انہاں جتیاں بازیاں ہاریاں نے۔ جیڑے رستے تو سنت دی مہک آوے، جیڑے رستے تو سنت دی مہک آوے، اس رستے تے لنگنا چاہیدا ہے۔ کہہ دیو جیڑے رستے تو سنت دی مہک آوے، اس رستے تے لنگنا چاہیدا ہے۔ جیڑا سونے نبی دی توہین کرے، انہوں سولی تے ٹنگنا، بولو بولو انہوں سولی تے ٹنگنا، انہوں سولی تے ٹنگنا چاہیدا ہے۔ یارو سنت نبی دے رنگ دے وچ تے اپنا تن من رنگنا چاہیدا ہے، تے بھاویں رس دیئے دنیا رس جاوے، کلے اللہ تو منگنا چاہیدا ہے، کلے اللہ تو منگنا چاہیدا ہے۔ لاکھ شکر ہے رب دیاں نظراں وچ اساں یار پسند ہو گئے ہاں، لاکھ شکر ہے رب دیاں نظراں وچ اساں یار پسند ہو گئے ہاں، او دے محبوب دیاں حکماں دے دم دم پابند ہو گئے ہاں۔ نہیں سمجھ آئی، لاکھ شکر ہے رب دیاں نظراں وچ اساں یار پسند ہو گئے ہاں، او دے محبوب دیاں حکماں دے دم دم پابند ہو گئے ہاں، تک کہ حالات اس دنیا دا تے منظور بہت تنگ ہو گئے ہاں، جیڑے دین دی سمجھ آئیے اسی غیرت مند ہو گئے۔ کیویں غیرت مند ہویا؟ میں پوچھنا چاہنا، ایک سوال کرنا چاہنا۔ اسی سونے نبی دی سنت رکھی ہے تاں بھی گستاخ، 5 وقت نماز پڑھی ہے تاں بھی گستاخ، ساڑھے بچے حافظ قرآن ہون تاں بھی گستاخ، ساڑھے بچے فلماں نہ ویکھن تاں بھی گستاخ، ساڑھے گھرانچ کنجر نہ چلن تاں بھی گستاخ، اسی میوزک سینٹر نہ بنائیے تاں بھی گستاخ، اسی فلماں چ کام نہ کریے تاں بھی گستاخ، اسی ڈرامے دا فلماں دا کام نہ کریے تاں بھی گستاخ، اسی شراب نہ پیویے تاں بھی گستاخ، ساڑیاں بیبیاں پردہ کرن تاں بھی گستاخ، ساڑیاں بیٹیاں بساں تے کنیکٹری نہ کرن تاں بھی گستاخ، ٹیلی نار دے دفتراں تے ملازمت نہ کرن تاں بھی گستاخ، ساڑیاں بیبیاں شہر دی زینت نہ بنن تاں بھی گستاخ۔ تو سارا کچھ ہی کرے تے عاشق رسول۔ اسی اہل سنت بھی ہاں، اہل حدیث بھی ہاں۔ اے قرآن میرے ہاتھ چھے، اسی اہل سنت بھی ہاں، بولو
جڑے اہل سنت جڑے اہل حدیث نے. کیوں؟ کیڑا ظالم ہے جڑا مدنی کریم صلی اللہ علیہ وسلم دی زبان مبارک چو بات نکلی یا قرآن بن گیا یا حدیث بن گئی, یا قرآن بن گیا یا فرمان بن گیا. زبان مبارک چو بات نکلی حدیث یا قرآن. حدیث نو منن والے اہل حدیث, جو سونے نبی نے کر کے بکھایا سنت, سنت چلن والے اہل سنت. کیوں جی ہیں کہ نہیں؟ اسی اہل سنت بھی ہاں, اہل حدیث بھی ہاں. ذہن تو نوٹ کریا جی. پھر پیار محبت دے نال دعوت دینا چاہنا, ایس علاقے دے وچ رہن والے آ, ہو سکتا ہے دوبارہ تیری میری ملاقات نہ ہوئے. اسی تے اللہ دے فضل و کرم دے نال مرن والے ابو دیاں دعاواں دے نال اور زندہ ماں دیاں دعاواں دے نال اس بات دا اعلان کرنا چاہنا, پاویں جنہ مدینے تو دور ہوئیے, پاویں جنہ مدینے تو دور ہوئیے, دل مدینے تو دور نہیں ہو سکدا. جنہاں نو مدینے نال پیارا تے کھڑا کر کے کہہ دو سبحان اللہ. جڑے واقعی مدینے نو منن والے بیٹھے نا تے کھڑا کر کے کہہ دو سبحان اللہ. جنہاں نو مدینے نال پیارے ایک ہاتھ کھڑا کرو, جنہاں نو مکے نال پیارے دوجا ہاتھ کھڑا کرو. جڑے قرآن حدیث نو مندے ذرا کھڑے ہو جاؤ, جڑے قرآن حدیث نو مندے نے کھڑے ہو جاؤ تے تھوڑا تھوڑا اگے آ جاؤ, تے تھوڑا تھوڑا اگے آ جاؤ. آ جاؤ بیٹھ جاؤ, آ جاؤ جتھے آواز جائے گی سونے دا غلام ہویا مسجد دے وچ لازمی آئے گا. آکھو انشاءاللہ. کیوں؟ ایس ممبر تو آواز آئے یا رب دے قرآن دی آوے یا کمبلی والے مصطفیٰ دے فرمان دی آئے. ایتھو نفرت دی آواز نہیں آنی چاہیے. آئیے پھر سنیے میں جڑی گل دا اعلان کرنا چاہنا. پاویں جنہ مدینے تو دور ہوئیے, دل مدینے تو دور نہیں ہو سکدا. لفظ وضو نہ کرن میں نعت پڑھا, توبہ ایڈا قصور نہیں ہو سکدا. دل حسد تے کینے نال پریا ہوئے, دل حسد تے کینے نال پریا ہوئے, وچ عبادت سرور نہیں ہو سکدا. منظور صحابہ دے منکر دے کدے چہرے تے نور نہیں ہو سکدا. جس بات اچ بات نہیں سونے دی, جس بات اچ بات نہیں سونے دی, اس بات دے پلے کیے. جس رات نو ذکر نہیں مولا دا, اس رات دے پلے کیے. جیڑا رب دے قرآن نو نہ سمجھے اس کم ذات دے پلے کیے. کائنات قرآن حدیث جے نہ ہندا, کائنات دے پلے کیے, کائنات دے پلے کیے, کائنات دے پلے کیے. سیانے کہندے نے جڑی ہوے خواب بھیڑی, سیانے کہندے نے جڑی ہوے خواب بھیڑی, ہوندی اس دیے تعبیر چنگی. کئی پھل کھان وچ ہین کوڑے پر ہوندی او نہ دیے تاثیر چنگی. بندیاں وچوں کئی بندے ہیں جدے, بندیاں وچوں کئی بندے ہیں جدے, وچوں بھیڑے تے اتو تصویر چنگی. چنگا اس نو جان تو اے منظور, جس بندے دی ہووے اخیر چنگی. کہہ دیو جس بندے دی ہووے اخیر چنگی. تائیں تے کہنا چاہنا تویں حاجت روا, تویں مشکل کشا. سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. کہہ دیو سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. اے زمین بنائی اللہ نے, آسمان بنائے اللہ نے. اے زمین بنائی اللہ نے, آسمان بنائے اللہ نے. کہ تیرے مجھم رمجم بارش پا. سبحان اللہ سبحان اللہ. راتاں وچوں دل چڑھائی جاوے,
ਦਿਨਾਂ ਵਿੱਚੋਂ ਰਾਤਾਂ ਪਾਈ ਜਾਵੇ, ਰਾਤਾਂ ਵਿੱਚੋਂ ਦਿਨ ਚੜਾਈ ਜਾਵੇ, ਦਿਨਾਂ ਵਿੱਚੋਂ ਰਾਤਾਂ ਪਾਈ ਜਾਵੇ, ਕਿਤੇ ਠੰਡੀਆਂ ਠੰਡੀਆਂ ਹਵਾਵਾਂ ਚੱਲਾ। ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾ, ਤੂੰ ਹੰਨਾਨ ਵੀ ਏ ਤੂੰ ਮੰਨਾਨ ਵੀ ਏ। کہہ دیو تو حنان بھی ہے تو منان بھی ہے، تیرے قبضے چ سب دی جان بھی ہے، تیرے قبضے چ سب دی جان بھی ہے۔ جنوں چاہنے لینے کول بلا، جنوں چاہنے لینے کول بلا۔ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ، تو شکور بھی ہے تو غفور بھی ہے، تو تے سندا گل ضرور بھی ہے، تو تے سندا گل ضرور بھی ہے، تو تے سندا گل ضرور بھی ہے۔ مولا کر دے ہر ایک معاف خطا۔ سبحان اللہ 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 سبحان اللہ۔ کتے دریا چ پار لگا دینا، کتے دریا چ ڈوب وکھا دینا، کتے دین فرعون نو سبق سکھا۔ سبحان اللہ سبحان اللہ۔ کہہ دیو آسانی دین تے دنیا دی اے مولا عطا فرما سانو، سونے دے شہر مدینے دا مڑ مڑ تو دیدار کرا سانو۔ جڑے جڑے مکہ مدینہ ویکھنا چاہندے نے اونچی کہہ دو سبحان اللہ۔ آسانی دین تے دنیا دی اے مولا عطا فرما سانو، سونے دے شہر مدینے دا مڑ مڑ تو دیدار کرا سانو۔ مولا رج رج سانو زم زم چا پلا۔ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ۔ میں لے کے بوجھ گناہاں دے وچ محشر دے جد جاواں گا، دے تیری نظر کرم ہووے بخشش دی نعمت پاواں گا، جے تیری نظر کرم ہووے، جے تیری نظر کرم ہووے بخشش دی نعمت پاواں گا۔ مولا کر دے ہر ایک معاف خطا۔ سبحان اللہ سبحان اللہ۔ مینو اللہ دی قسم سیالکوٹ دے رہن والیا، ارد گرد تو آن والیا، میں ساری زندگی اگر سجدے دے اندر پیا رہواں تاں وی اس اللہ دا شکر نہیں ادا کر سکدا۔ کیوں نہیں ادا کر سکدا؟ کتھے جناب ساری ساری رات جناب بدکاریاں دے اندر، اج ساری رات اللہ دا شان سناندیاں گزر جاندی ہے۔ میں اس رب دا کیویں شکریہ ادا کراں، اس رب دے سامنے کیویں گڑ گڑاواں؟ تاں ہی تے کہنا چاہنا میں بنجر زمین تے ایسا کلری تے بوٹے رحمتاں دے لائے نی، میر بانا ٹانگے جوگا پیسہ نہیں سی کول میرے، تو جہاز جھٹائے نی میر بانا تے کروں سیال کوٹیا نہیں سکدا سا، تے حج عمرے کرائے نی میر بانا چھڑا کے سارے دنیا دے گندے کم سیدھے راہ وکھائے نی میر بانا۔ تے سارے پڑھو درود رسول اتے، تے رب وچ قرآن فرما دتا، اونوں پتہ سی
سی کئیاں نے نہیں پڑھنا تائیوں ویچ نماز دے پا دیتا تے آپ پڑھے فرشتے بھی پڑھن سارے تے سانو پڑھن دا حکم سنا دیتا سیال کوٹیو سارے خوش ہو جاؤ سانو سونا نبی مصطفیٰ دیتا کتھے یاد ہے مولانا محمد حسین شیخو پوری رحمت اللہ علیہ سارے درد دل نہ دعا کرو اللہ دے ولی جتھے لیٹے نے اللہ دی قبر نور تے منور فرمائے آمین ہی کہہ دیو آمین ہی کہہ دیو فرمایا کر دے سن جڑیا آمینہ نے منیا مومنہ نے تے کائنات نو سکھ دا سا آیا سورج چمکیا اپنی روشنی تھی پر انیا نظر نہ آیا تے کئی پج دے پھرن دولت پیچھے کئیاں کرسیاں بین دا چاہ آیا حسین ریس نہیں تیرے مقدران دی تیری وانڈے احمد مصطفیٰ آیا کتھے یاد ہے مولانا علی محمد سمسام صاحب رحمت اللہ علیہ ستیانے دے رہن والے سارے درد دل نہ دعا کر دیو اللہ دے ولی جتھے لیٹے نہیں اللہ دی قبر نور تے منور فرمائے آمین کہہ دیو فرمایا کر دے سن کاف کن دیاں منزلہ اجے پہلیاں سن تے جدو میرے محمد دل ہوئی سی رب نے لکھ دیتے ختم رسالتاں دا مٹی آدم دی اجے گوئی ہوئی سی تے آیا سارے جہان تے او چن بن کے دیدی وچ بائبل پیش گوئی ہوئی سی سمسام زمین نو پاگ لگ گئے جیڑی مدتا تو پہلے موئی ہوئی سی کہہ دیو کیوں نہ کہہ دے ماں ہے حشر دے معاملے بہت مشکل تے تلسی نگد سودا نہ ادھار ہو سی ساک سین کرابتاں دور سن کوئی کسے دانا غم خار ہو سی تے ماں تی کولوں تی ماں کولوں تے بیٹا باپ تو پیا فرار ہو سی اس دن بچے گا اوہی منظور میاں جیڑا نبی دا تابعدار ہو سی اس دن بچے گا اوہی منظور میاں جیڑا نبی دا تابعدار ہو سی تائیں تے کہنا چاہنا کیوں نہ فرمائش پوری کر دیوا حسن و حسین دے نانا دی نہیں مل دی مثالے جی دی اطاعت دے اندر اللہ نے جنت رکھ دیتی ہے نعرہ تکبیر نعرہ تکبیر حدیث حدیث مولانا منظور پٹاسا نعرہ تکبیر شان مصطفیٰ عظمت مصطفیٰ نام مصطفیٰ شان صحابہ نعرہ تکبیر حسن و حسین دے نانا دی نہیں مل دی مثالے جڑے جڑے میرے نبی دے غلام بیٹھے نے ہاتھ کھڑا کر کے کہہ دو سبحان اللہ
حسنو حسین دے نانا دی نہیں ملدی مثال دنیا تے سونے دے آنے دی نہیں ملدی مثال اس دی انگلی جد اٹھ جاوے چن ٹوٹ کے تے پھر جڑ جاوے کہہ دیو روایت کرندہ ہے جابر سہارا میں ایک راتی ڈٹھا محمد پیارا چنو چودویں سی تے کوئی ستارہ میں دوہانو ویکھاں دوبارہ رب دی قسم چن مدم ہی دسایا محمد دا مکھڑا نظر صاف آیا حسینہ جمیلان دا منہ موڑ چھڑیا محمد بنا رب قلم توڑ چھڑیا جدے سچ دی گواہی پیدے میں ستارے جدے کے اشارے نے چن توڑ چھڑیا قاری صاحب جتھے آواز پہلے سی ہوتے کر دے تیری مہربانی پیار محبت نال دعوت دینا چاہنا اگر کچھ چند منٹ سننا چاہندے ہو سپیکر نو سیٹ کر لو پیار محبت نال دعا کرو اللہ رب العالمین ساریاں دی حاضری قبول کر کے ذریعہ نجات بنا دے وے کوئی کسے مسلک دے نال تعلق رکھن والا میرا کسے دے نال کوئی اختلاف نہیں تائیں تے کہنا چاہنا اس دی انگلی جد اٹھ جاوے چن ٹوٹ کے تے پھر جڑ جاوے سونے دے انگلی اٹھانے دی نہیں ملدی مثال حسن و حسین دے نانا دی نہیں ملدی مثال دنیا تے سونے دے آنے دی نہیں ملدی مثال او نور رب نے دتیاں شانہ سارا جگ سونے دا دیوانہ کہہ دیو دیوانے اوچی کہہ دیو او نور رب نے دتیاں شانہ سارا جگ سونے دا دیوانہ سارا جگ سونے دا دیوانہ پتھرانو کلمہ پڑھانے دی نہیں ملدی مثال پتھرانو کلمہ ابو جال جو کہن لے دس میری مٹھی دے اندر کیے میرے نبی فرمان دے نے اے ابو جالا میں بولا کہ مٹھی دے وچو آپ بولن پتھرانو کلمہ پڑھانے دی نہیں ملدی مثال حسن و حسین دے نانا دی نہیں ملدی مثال حسین تیری عظیم ہستی حسین تیری مثال کوئی نہیں حسین تیری عظیم ہستی حسین تیری مثال کوئی نہیں حسین تیرے خیال ورگا کسے نو آیا خیال کوئی نہیں حسین تویں وفا دا مرکز حسین تویں صبر دا سیرا رسول نبیہ دا کردہ اعلان حسن وی میرا حسین میرا حسین میرا کیا پاک شبیر نے اے نانا تیرا شان زمانہ سن سی گل حاکم یار نہیں صدیاں دی ہر آن زمانہ سن سی ہر آن زمانہ سن سی کعبے تو لے کے ہر مسجد وچ توجہ کعبے تو لے کے ہر مسجد وچ آزان زمانہ سن سی بھویں تن تے سر نہ رہ مڑوی قرآن زمانہ سن سی حسن و حسین دے نانا دی نہیں ملدی مثال حسن و حسین دے نانا دی نہیں ملدی مثال دنیا تے سونے دے آنے دی نہیں ملدی مثال دنیا تے سونے دے آنے دی نہیں ملدی مثال ہر نبی دا مقام ہے آلہ میرے نبی دا ہر معجزہ نرالا بولو بولو ہر نبی دا مقام ہے آلہ میرے نبی دا ہر معجزہ نرالا میرے نبی دا ہر معجزہ نرالا کی انگلا چو پانی چلانے دی
نہیں ملدی مثال انگلاں چو پانی چلانے دی نہیں ملدی مثال حسن و حسین دے نانا دی نہیں ملدی مثال صدیق عمر عثمان علی نے سارے سے ابا یارو رب دے ولی نے سارے سے ابا یارو رب دے ولی نے سارے سے ابا یارو رب دے ولی نے سونے نبی دے یارانے دی نہیں ملدی مثال سونے نبی دے یارانے دی نہیں ملدی مثال حسن و حسین دے نانا دی نہیں ملدی مثال سیال کوٹ دے رہن والے ہزار دا مجمع ہوئے سپیکر دی ضرورت کوئی نہیں اگر سپیکر منو نہیں بولن دین رہا میں کی کران کیویں سامنے ہوا جدو مینو بلانا ہوئے ساؤنڈ اچھے دے انتظام کریا کرو اگر عظمت مصطفیٰ سننی ہوئے نا یقین جانو میں انہا سفر 300 کلومیٹر سفر کر کے آیا فیصل آباد تو گے 70 کلومیٹر راوی دے علاقے تو میں توڑے سامنے حاضر ہویا دعا کرو اللہ انہا سفر کیتا ہے قبول کر کے ذریعہ انجات بنا دے اور میں دل دے اندر سونے نبی دی محبت لے کے آیا صلی اللہ علیہ وآلہ وسلم اے دل کسے واسطے کوئی نفرت نہیں کیوں کسے واسطے رکھنا اکھ میلی جے کر چاہنا جنت دی سیر ہوئے کسے واسطے رکھنا اکھ میلی جے کر چاہنا جنت دی سیر ہوئے ہر وقت ہوئے ایو دل اندر سب دا بھلا ہوئے سب دی خیر ہوئے کر کے بھلا مڑاس رکھ بہتری دی او دی رحمتان دی لہر بیر ہوئے غسل کیتے ہیں بنا نہیں میل لتھ دی بوئے وگدی پاویں نہر ہوئے غسل کیتے ہیں بنا نہیں میل لتھ دی بوئے وگدی پاویں نہر ہوئے تائیں تے پیار محبت دینا دعوت دینا چاہنا سونے نبی دی عظمت بیان کرنا چاہنا سیال کوڑ دے رہن والے ہو سکتا ہے دوبارہ تیری میری ملاقات نہ ہوئے اسی تے اللہ دے فضل و کرم دے نال مرن والے ابو دیاں دعاواں دے نال اور زندہ ماں دیاں دعاواں دے نال اس بات دا اعلان کر دیا رہنے پھر کیوں نہ اعلان کر دیواں محفل وچ آقا دی گل بات ضروری ہے کہہ دیو محفل وچ آقا دی گل بات ضروری ہے محفل وچ آقا دی گل بات ضروری ہے جویں حمد ضروری ہے اوویں نعت ضروری ہے آنکھوں گے دلیل کیے میرے آقا فرمان دینے اے پیارے حسان جی یا رسول اللہ حسان میرے ممبر تے بیٹھ میں تھلے بینا میری تعریف بیان کر سیال کوٹیوں میرے گل دا گسا نہ کاری صاحب کتھے گئے میری گل دا گسا نہیں کرنا پروٹوکول نعت خانو میرے نبی نے دیتا ہے صلی اللہ محبوب فرمان دینے حسان میرے ممبر تے بیٹھ میں تھلے بینا میری تعریف بیان کر حضرت حسان نے تعریف بیان کیتی ہے نا محبوب تھلو خوش ہو کے اٹھے نے انگوٹھی لائیے حضرت حسان اتے ممبر تے بیٹھے نہ دیتی ہے ایتھے نام ہی لکھ دیو تے نکا جا نعت خانہ نام لکھ چھڑ دیو پروٹوکول تے میرے نبی نے وڈا سارا دیتا ہے ایتھے نام ہی لکھ دیو تے نعت خانہ چھوٹا جا کر کے میں ویکھ آیا اگر تو میرا نانا لکھا جائے بلاؤ میں اللہ دی رضا واسطے حاضر ہو جاؤں گا انشاءاللہ تعالی اور توجہ دے نال سماعت فرمانا کیوں نہ کہہ دیواں محفل وچ آقا دی گل بات ضروری ہے محفل وچ آقا دی گل بات ضروری ہے جویں حمد ضروری ہے اوویں نعت ضروری ہے سوہنے دی گل بات نہ مکے سوہنے دی گل بات نہ مکے کر دے رہیے رات نہ مکے پڑھدا رواں میں نعت نبی دی نعت نہ مکے بات نہ مکے محفل وچ آقا دی گل بات ضروری ہے محفل وچ آقا دی
یا اللہ جے مل کے پڑھ لین ہنے بیٹھیاں گناہ معاف کر دیویں محفل وچ آقا دی گل بات ضروری ہے یا اللہ جڑے تھوڑا جا اچھی ہور بولن مکے مدینے لے جائیں جڑے ہولی بولن کراچیوں واپس کر لویں محفل وچ آقا دی گل بات ضروری ہے محفل وچ آقا دی تاکہ پنڈ والیاں نو پتہ چل جائے سونے دے غلام بیٹھے نے مدنی دے تابعدار بیٹھے نے سارے مل کے جنی اللہ نے آواز دیتی ہوئی ہے محفل وچ آقا دی گل بات ضروری ہے محفل وچ آقا دی گل بات ضروری ہے جویں حمد ضروری ہے جویں حمد ضروری ہے او میں نعت ضروری ہے محفل وچ آقا دی گل بات ضروری ہے اے غافل من جاؤ رہبر اس آقا نو اے غافل من جاؤ رہبر اس آقا نو جنت نو جامن لئی جنت نو جامن لئی جدی اطاعت ضروری ہے محفل وچ آقا دی پڑھ لو سارے محفل وچ آقا دی یہ محفل وچ آقا دی جویں حمد ضروری ہے او میں نعت ضروری ہے محفل وچ آقا دی کوئی مننے یا نہ مننے اپنا تے عقیدہ ہے جنت دا دروازہ کھلان والا کون ہے محمد الرسول اللہ محمد الرسول اللہ کوئی مننے یا نہ مننے اپنا تے عقیدہ ہے جنت نو جامن لئی روزے محشر جسدی یا روزات ضروری ہے محفل وچ آقا دی محفل وچ آقا دی گل بات ضروری ہے توجہ طلب جملہ آقا نے فرمایا سنت نو مناؤ نا سونے نے فرمایا سنت نو مناؤ نا سنت رکھنا یارو ہن بات ضروری ہے محفل وچ آقا دی محفل وچ آقا دی گل بات ضروری ہے جویں حمد ضروری ہے او میں نعت ضروری ہے محفل وچ آقا دی گل بات ضروری ہے پھر پیار محبت نال دعوت دینا چاہنا کیوں نہ اعلان کر دے وہاں مکے مدینے دے بارے لوگاں دے اعتراض نے نبی دی نعت نہیں پڑھ دے مدینے دی شان بیان نہیں کر دے ہن کیوں نہ جا کہہ دے وہاں ہن میں جانے جانا اے سونے کعبے دے کول جڑے جڑے جانا چاہنے نے اچھی کہہ دو سبحان اللہ ہاتھ کھڑا کر کے کہہ دو سبحان اللہ ہن میں جانے جانا اے سونے کعبے دے کول ہن میں جانے جانا اے سونے کعبے دے کول ہن میں جانے جانا اے سونے کعبے دے کول تاکہ صبح دی نماز پڑھے زور دی پڑھے عصر دی پڑھے مغرب دی پڑھے عشاء دی پڑھے تیری زبان تے جملے فضول نہ ہون تیری زبان تے جملے ہون جدو باہر نکلیں تیری زبان تے لفظ ہون ہن میں جانے جانا اے سونے کعبے دے کول ہن میں جانے جانا اے سونے کعبے دے کول ہن میں جانے جانا اے سونے
کعبے دے کول جا کے سننے نے عربی مٹھڑے مٹھڑے جا بول جا کے سننے نے عربی مٹھڑے مٹھڑے جا بول مولا میرت کرم کمایا ایئرپورٹ تے ڈیرا لایا مولا میرت کرم کمایا ایئرپورٹ تے ڈیرا لایا جدوں میں ویچ جہاز دے بیٹھا جدوں میں ویچ جہاز دے بیٹھا خوشی ملی انمول ہن میں جانا اے سونے کعبے دے کول ہن میں جانا اے سونے مل کے بولو عرشاں والے ربا جے تھوڑا جا ہور اچھی بول لین ایسے سال مکے مدینے لے جاویں جے ہولی بول لین 5 سال بعد مکہ مدینہ وکھاویں ہن میں جانا نعرہ تکبیر مسلک حق الحدیث علماء الحدیث عظمت مصطفیٰ شان مصطفیٰ مقام مصطفیٰ حضرت مولانا منظور پٹا صاحب نعرہ تکبیر نعرہ تکبیر پیار محبت دے نال دعوت دینا چاہنا ہن میں جانا اے سونے جنہ دا یقین ہے اللہ دا گھر بیت اللہ کعبہ بڑا ہی سونا ہے اچھی کیوں نہیں بول دے ہن میں جانا اے سونے کول پنڈ والیاں نو پتا چل جائے مراکی وال تو آن والیاں نو پتا چل جائے شہر وچ آن والیاں نو پتا چل جائے نبی دے غلام بیٹھے نے مکے مدینے نال پیار کرن والے بیٹھے نے ایویں فضول گلا کوئی کسے دے در کوئی کسے دے در ساڈا در تے مکہ مدینہ اے ہن میں جانا اے سونے کعبے دے کول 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 جا کے سننے نے عربی مٹھڑے جا بول جد جہاز جو اترے میرا جد جہاز جو اترے میرا رحمت مینو پالے اکیرا جد جہاز جو اترے میرا رحمت مینو پالے اکیرا اللہم لبیک پکارو اکھیاں موتی رو لوڑ میں جانا اے سونے کعبے دے کول ہن میں جانا اے سونے کعبے دے کول ہن میں جانا اے سونے کعبے دے کول جا کے سننے نے عربی مٹھڑے جا بول ہن میں جانا اے سونے کعبے دے کول کعبے جا کے میں عمرہ کیتا کعبے جا کے میں عمرہ کیتا آبے زمزم رج پیتا کعبے جا کے میں عمرہ کیتا جڑے جڑے گئے نے تاثرات دی دنیا میں جاؤ مینوں اللہ دی قسم ہے ایویں معلوم ہوئے گا جویں تسی جہاز تے بیٹھے ہو جویں بیت اللہ دے اندر گئے ہو عمرہ کیتا ہے سارا نقشہ نوٹ کر کے لے آندا ہے توجہ کریا جے ذرا میں کیوں نہ کہہ دیواں کعبے جا کے میں عمرہ کیتا آبے زمزم رج پیتا آبے زمزم رج پیتا آبے زمزم رج پیتا عمرہ کر کے دل سی کردہ عمرہ کر کے دل سی کردہ اڈ جا نبی دے کول ہن میں جانا اے سونے کعبے دے کول ہن میں جانا اے سونے کعبے دے کول ریاض الجنہ دی ویخ کیاری ریاض الجنہ دی ویخ کیاری بھول گیا میں تے دنیا ساری بھول گیا میں تے دنیا ساری کبھی کیف و مستی میں آ کر تو دیکھو
مزے قربتوں کے اٹھا کر تو دیکھو، مجھے پوچھتے ہو کہ کیا ہے مدینہ، کبھی تم مدینے میں جا کر تو دیکھو۔ ریاض الجنہ دی ویکھ کے یاری، بھول گیا میں تے دنیا ساری، ویکھ کے ممبر پاک رسول، ویکھ کے ممبر پاک رسول دا، خوشی ملی انمول، ہن میں جانا اے سونے کعبے دے کول، ہن میں جانا اے سونے کعبے دے کول، سونے نبی دا شہر نرالا جیتھے سوتا ہے کملی والا، سونے نبی دا شہر نرالا جیتھے سوتا ہے کملی والا، جیتھے سوتا ہے کملی والا، سونے نبی دے پیار دے اتھرو، سونے نبی دے پیار دے اتھرو ہین بڑے انمول، ہن میں جانا اے سونے کعبے دے کول، ہن میں جانا اے سونے کعبے دے کول، ہن میں جانا اے سونے کعبے دے کول، جا کے سننے نے عربی مٹھڑے جا بول، کہہ دے پیار محبت دے نال دعوت دینا چاہنا، سونے نبی دی عظمت کیوں نہ بیان کرا۔ آئیے تھوڑا جا بچپنے دے اندر چلیے، آقا علیہ الصلوۃ والسلام نو دائی حلیمہ جدو لے کے آئیاں نا، نقشہ نوٹ کرو ذرا، دائی حلیمہ جدو لے کے آئیاں نا صلی اللہ سونے نبی دے چار چفیرے چرچے پہ گئے، تمہاں پہ گئی ہیں میرے آقا علیہ السلام، جنہیں آمینہ نے کیڑا لال سونا، کیوں جی ایڈی شان والا نبی، ساریاں دائیاں نو پتہ لگا، انہاں اپنے اپنے بچے سجا کے نوا کے دعا کے سرما پا کے اینی کر کے نا دائی حلیمہ دے دروازے تے آئیاں، نہیں حلیمہ ویکھ فلانے سردار دا بیٹا کنا سونا ہے، ویکھ فلانے سردار دا بیٹا کنا سونا ہے۔ دائی حلیمہ کہنے لگیاں نہیں سیلیو میں اپنے لال نو لے کے انہیں فیصلہ آپ پہ کر لیا جے، میں اپنے لال نو لے کے انہیں فیصلہ آپ پہ کر لینا۔ دائی حلیمہ اندر گئیاں، اینی کر کے نا سونے نبی دے مکھڑے دیتے ہیں اینہ کسافر کپڑا جا رکھیا رومال جا تے آئیاں جدو بار، سونے نبی دی اکھا مبارک نظر آ رہی ہیں، پیشانی مبارک نظر آ رہی ہے، ریشم نالو نرم ہاتھ نظر آ رہے ہیں، جی میں دائیاں نے ویکھیا حیران ہو گئیاں، تے شہر دی پھر قلم اٹھی، انہیں دائیاں دا نقشہ نوٹ کیتا تے کہن دیا ہونیاں نے باویں چایا سونے مکھے تو حجاب نہیں، پر حسین دا موڑ بھی جواب نہیں۔ سیال کوٹ دے رہن والے آکاش کدے تیرے کول ساؤنڈ سسٹم ہوندا، اج دی حمد و نعت محفل جیڑی ہے کئیاں لوگاں دے اعتراض ختم ہو جاندے، اہل حدیث نعت نہیں پڑھ دے، سنو کنیاں نعتاں سننا چاہندے ہو، میں جیڑی گل دا اعلان کرنا چاہنا، بھاویں چایا سونے مکھے تو حجاب نہیں، پر حسین دا موڑ بھی جواب نہیں، پر حسین دا موڑ بھی جواب نہیں۔ نبی دے غلاماں وچ نام تو لکھائی جا، پڑھ پڑھ سونے تے درود پچھائی جا، درود پچھائی جا، اے دے جے آ کوئی جگ تے نباب نہیں، پر حسین دا موڑ بھی پیار محبت دے نال دعوت دینا چاہنا۔ ایک گروہ گیا دوسرا آیا، جدوں دائی حلیمہ نے وکھایا تے دائی حلیمہ کہن لگیاں سنو نہیں سیلیو
میں واری واری جاواں تو کنا سونا ہے میں واری واری جاواں تو کنا سونا ہے جنہ دا یقین ہے ساڈا نبی ساری کائنات نالوں سونا ہے مل کے کیوں نہیں پڑھ دے میرے نبی دی نعت کیوں نہیں پڑھ دے میں واری واری جاواں تو کنا سونا ہے میں واری واری جاواں تو کنا سونا ہے تیرے جیا دنیا تے نہیں ہو رہے آنا ہے واری واری جاواں تو کنا سونا ہے گل یہ نصیباں دی کمال ہو گئی گل یہ نصیباں دی کمال ہو گئی اے دے آیا میں تے مالو مال ہو گئی گل یہ نصیباں دی کمال ہو گئی اے دے آیا میں تے مالو مال ہو گئی اے دا مکھ دایاں تو میں کیوں لکانا ہے واری واری جاواں تو کنا سونا ہے میں واری واری جاواں تو کنا سونا ہے تیرے جیا دنیا تے نہیں ہو رہے آنا ہے واری واری جاواں تو کنا سونا ہے تکے آجو سونے نو حیران ہو گئی اے دے تو قربان میری جان ہو گئی ساری زندگی میں مکھ نہیں بوانا ہے واری واری جاواں تو کنا سونا ہے چوک کے میں سونا سینے نال لایا ہے دائی علیمہ فرمان دیاں نے منو اللہ دی قسم ہے سارے دل دیاں تھکاوٹاں میریاں دور ہو گئیاں جدوں میں محمد نو چوکے سینے نال لایا چوک کے میں سونا سینے نال لایا ہے رب دی سو میں سکون عجیب پایا ہے ساری زندگی میں نو نہیں بھولانا ہے واری واری جاواں تو کنا سونا ہے کہہ دیو پھر پیار محبت نال پیار محبت دے نال دعوت دینا چاہنا توجہ کرنا میرے دوستو کیوں نہ اعلان کر دیواں ایلی دا پیارا اے تے فاطمہ دا چین ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین کہہ دیو جنہاں نو اہل بیت نال پیارے اچھی کہہ دو سبحان اللہ ایلی دا پیارا اے تے فاطمہ دا چین ایلی دا پیارا اے تے فاطمہ دا چین ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین حسین پیدا ہوئے زارا خوشیاں منائیاں نے کہہ دیو آندھنے اہل بیت دی شان بیان نہیں کر دے سنو حسین پیدا ہوئے زارا خوشیاں منائیاں نے کون زہرا شبیر و شبر دی امی زہرا نبی دے گھر وچ ہے جمی زہرا خدا نو سجدے کرن دی خاطر رات منگ دی ہے لمی زہرا پردے دھیاں دے کجن والی جناب زینب دی امی زہرا حسین پیدا ہوئے زارا خوشیاں منائیاں نے دین لئی مبارکہ مدینے وچوں آئیاں نے دین لئی مبارکہ مدینے وچوں آئیاں نے ویڑے وچ پینوی ویڑے وچ ویر نو کھڈان دی ایک پینے ویڑے وچ
وچ نانے نال کھیڈدا حسین ویڑے وچ نانے نال کھیڈدا حسین ویڑے وچ نانے نال کھیڈدا حسین ویڑے وچ نانے نال کھیڈدا حسین علی دا پیارا اے تے فاطمہ دا چین ویڑے وچ نانے نال کھیڈدا حسین حسین سونے چک کے تے سینے نال لایا اے حسین سونے چک کے تے حسن سونے چک کے تے سینے نال لایا اے ایو اہل بیت نے نبی فرمایا اے تے میرے اہل بیت نے نبی فرمایا اے جیڑا نہ مننے شالا پاوے ہون وینے جیڑا نہ مننے شالا پاوے ہون وینے ویڑے وچ نانے نال کھیڈدا حسین علی دا پیارا اے تے فاطمہ دا چین ویڑے وچ نانے نال کھیڈدا حسین کہہ دیو پیار محبت نال باز آخری نظم میرے پرا تشریف لے آئے سارے دعا کرو اللہ میرے پرا نو صحت عطا فرمائے آمین کہہ دیو پھر میں کیوں نہ اعلان کر دیواں میرے دوستو میرے بھائی توجہ دے نال سماعت فرمانا اس علاقے دے رہن والے ہو سکتا ہے دوبارہ تیری میری ملاقات نہ ہوئے میں جس بات دے بارے اعلان کرنا چاہنا شان صحابہ بیان نہ کرا تے گل پوری نہیں ہوئے گی کیوں نہ پھر صحابہ دی شان بیان کرا کر دے ماں سنا دے ماں صدیق دی شان سنا دے ماں جڑے جڑے صدیق دی شان سننا چاہنے نے ہاتھ کھڑا کر کے کہہ دو سبحان اللہ پیار محبت دے نال دعوت دینا چاہن پیار محبت دے نال دعوت دینا جانا سنو توجہ دے نال میرے سنو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی شان تو اس تو بعد کیوں نہ پیارے ابو بکر دی شان بیان کرا محبوب دے پہلے یار دا تینو شان سنیندا محبوب دے پہلے یار دا تینو شان سنیندا ایک فل ماہی دے گلزار دا خوشبو ورتیندا ایک فل ماہی دے گلزار دا خوشبو ورتیندا محبوب دے پہلے یار دا تینو شان سنیندا ہے لقب صدیق عتیق ازلا تو سائیں دا رفیق تک نظر تو ونج دربار وچ ستنال وکھیندا تک نظر تو ونج دربار وچ ستنال وکھیندا رل روزے باہر آنا اساں کوثر تے مل جانا کہہ دیو اساں کوثر تے مل جانا ہو سی کول محل دلدار دا دوری مول نہ سیندا محبوب دے پہلے یار دا تینو شان سنیندا نان امبل صدیق دی تولو نہ اپنے امبلا نو رولو رہا دین تو سب کچھ وار دا اج قرض لہیندا محبوب دے پہلے یار دا تینو شان سنیندا السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ